اوئے، او باندراں دے پی ٹی ماسٹر۔ چودھری صاحب، میں، چودھری صاحب، میں، بس او دتی۔ کی گل اے؟ مار مار کے بھاویں میرا پنڈا سجا دے، لیکن اک جوان پتر دے سامنے اوہدے پیو تے ہتھ نہ چکیں۔ وجہ؟ اے دیکھ تے، ہاں جی۔ ایہہ میرا ماما سوہرا۔ مار دے مینوں، مینوں بھاویں ٹھاہ مار دے، لیکن میرے جگر دے ٹکڑے نوں ہتھ نہ لائیں۔ بس اوئے جتی، میرے بھاویں ٹوٹے کر دے، پر اللہ دا واسطہ اے، میرے سوہرے نوں کچھ نہ کہیں۔ لاہ، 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 لاہ۔ او جناب، او میری گل تے سن لو۔ لاہ دے، لاہ، میں لاہ دے۔ سر، لاسکٹ پایا، لاہ۔ میں کہنا جو وی لاہ دے۔ نہیں، نہیں، نہیں جی، لتھنا۔ لاہ۔ کیوں بڑا؟ میں تینوں وچوں ایں چھک کے کڈھ لاں گا۔ ادا، ادا۔ اے ویکھو شلوار پاٹی پائی۔ او مینوں پتہ ہی لگ رہیا منہ کیہڑا۔ او ویکھو، تہانوں ایس ایچ او دا بھلیکھا نہیں پیندا؟ بکواس کر رہے ہیں۔ اوئے سوری۔ کی گل اے؟ میرے بندے نوں 5 منٹ لئی بھیج دیو۔ تے آ 3 منٹ والا آ جائے۔ نہ، اینوں نہ مار، نہ۔ صاحب جی، ایہہ ویکھو۔ چھڈ دے توں۔ کیوں گلاں کرنا وچ، جگتاں کیوں کرنا ایں؟ اچھا۔ اوئے موٹے۔ اوئے۔ او بندے پچھان لے گا۔ چھڈ بندے، اوئے۔ اوئے، زبانی جیہڑی اندر، اوہنوں سمجھا اوئے۔ تمیز لا۔ ہاں جی؟ تمیز لا۔ اچھا جی، اچھا۔ اپنی لا۔ اچھا، ایہہ سارے اپنی لا، میں ٹرنا۔ اچھا جی۔ لا تمیز۔ اک منٹ جی۔ اے، اج تیری امی یاد آ گئی۔ اوئے، اک منٹ۔ امی، امی اوہنوں یاد آئی، ماری مینوں جا رہے۔ کیہدی امی سی؟ ہاں، میری۔ ٹھیک اے چودھری صاحب۔ مینوں کیوں مار رہے ہیں؟ او تیرا پنڈا بہت فٹ اے مارن واسطے۔ لاہ تمیز، لا تمیز۔ ہاں جی، لاہ تمیز۔ لاہ دتی انھی تے لاہ۔ میں موڈھے توں وی لاہ، موڈھے توں وی لاہ۔ چل لاہ تمیز۔ قمیض لاہ۔ اوئے، کی کہہ رہے او؟ قمیض لاہ۔ او جیہڑے کیس چ آیا، اوہدی دھوتی لہواؤ۔ لاہ، لاہ، قمیض لاہ۔ ادھی لاہ تے دتی سی۔ لاہ، پوری لاہ۔ صاحب جی، میں قمیض لاہندا، پیر کدھر وڑن ڈئے آ؟ لاہ قمیض۔ لاہ، چھیتی لاہ۔ ظاہر اے جیہڑے کیس چ آیا، اوہی مدعا پاؤنا نا تیرے تے۔ چھیتی لاہ۔ اچھا، مایا نہ لاہنا، سادہ ہی لایا۔ لاہ قمیض۔ موڈھے توں وی لاہ۔ صاحب جی۔ کی گل اے؟ 5 منٹ لئی میرے بندے بھیج دیو، فیر میں آپے۔ اینوں سمجھا بابا۔ 5 منٹ۔ اچھا، 5 منٹ۔ چلو اندر۔ پولیس اے۔ اوئے! اینوں ایدھر لے گیا، بھاویں میرا پیو اے، پر پیتی ای ایہنے۔ تھلے بہہ۔ بہہ تھلے۔ بیٹھے، بیٹھے، کوئی درد شرد تے نہیں ہو رہی؟ بہت اک عرض کرنی۔ ہاں جی۔ تسی ویہلے او؟ آہو۔ ایہہ پٹن دے چڑھ تھوڑے۔ ایہہ جیہڑا تیرا بھنویا کھلوتا اے۔ ایہہ نہ چڑھے۔ چودھری صاحب۔ منہ تھلے کر، منہ تھلے کر۔ چودھری صاحب، ایدھر تے آؤ۔ سانوں دسو، ساڈا قصور کی اے؟ مار مار کے ساڈا دھوبی گھاٹ بنا تا تسی ایتھے۔ اچھا جی، جیویں تہانوں نہیں پتہ اے۔ اج تہاڈے سامنے تھانے دے وچوں کندھ ٹپ کے دو ڈکیت بھجے نیں۔ چودھری صاحب، ساڈے گھراں دے وچ وڑے نیں۔ سانوں قسم چکا لو، ساڈے گھراں تلاشی لے لو، کوئی وی نہیں گا۔ لکایا تسی اندر اوہناں نوں؟ نہیں سر، پتہ گل کی اے، ساڈے دو ای کمرے نیں۔ ہاں۔ ایس کمرے دے وچ میرا پتر تے میری نونہہ ایہہ سرکاری کم کر رہے نیں۔ کی؟ ہاں جی۔ ایہہ دوسرے کمرے چ میں تے ایہہ، میں ایہدا سارا وقوعہ سن رہیا سی۔ جناب، اوہ دو ڈکیت اج میڈیا دے سامنے پیش کرنے نیں تے ڈی ایس پی صاحب ایدھر ای آ رہے نیں۔ کون آ رہیا؟ سارا میڈیا اوہناں دے نال اے۔ D S P? D S P صاحب آ رہے نیں۔ وڈے صاحب آپ آ رہے نیں؟ ہاں۔ وڈا صاحب آ رہیا، سارا وقوعہ رو رو کے دسیں۔ سدھا ہو کے بہہ، سدھا ہو کے بہہ۔ ڈی ایس پی صاحب آ رہے نیں؟ جی، آ رہے نیں۔ میڈیا نال اے؟ جی سر۔ اوئے، اٹھو، اٹھو، چلو، اٹھو۔ چلو، چلو، بھج جاؤ۔ تہاڈی آواز نہیں مینوں۔ دفع ہو جاؤ۔ نکل جاؤ۔ چلو، بھج جاؤ تسی سارے۔ چلو، بھج جاؤ۔ کدے؟ اوہ تہاڈی بھابی بلا رہی سی ایدھر۔ میری بھابی کتھے؟ میری بھابی ایتھے آ ای نہیں سکدی۔ میری بیوی۔ ایدھر دفع ہو۔ اوہدی بھابی۔ تے تسی کہہ جاؤ۔ چلو ایدھر۔ مروانی مینوں۔ بھائی، میں تے ویسے ای۔ چلو چاچا، بھج جا۔ اچھا جی۔ ایدھر دفع ہو۔ کیوں نہیں کھپا چاچا؟ میں تینوں کہیا؟ چل باندری، بھج جا پراں۔ دفع ہو جا۔ میں نہیں جانا۔ بھج جا۔ میں ڈی ایس پی ویکھنا۔ کم کر ڈی ایس پی۔ اوہ بڑا وڈا افسر ہوندا اے۔ آ میں تینوں حوالدار وکھاواں۔ مجھے پیا ہوندا۔ بھائی، دفع ہو۔ سانوں کیوں نہیں جان دے رہیا؟ او میں ایس ایچ او۔ تے ساڈا کی قصور اے؟ اسی لوایا تینوں ایتھے؟ تے ایویں گھبرا جاندے او۔ اچھا جی۔ بھرا او تسی میرے۔ تے پہلے دس، ایویں سانوں گلی دے کتیاں وانگوں دھون ڈیا سیں ایتھے۔ معاف کر دینا، اس ویلے میری بے وقوفی سی۔ سوری، شکر۔ ایہہ ایتھوں نا، میں تہاڈے نال the S H O ہاں تے ہمسایہ ہمسائے دا بھرا ہوندا اے۔ ہاں، ہمسائے تے ماں پیو جائے ہوندے۔ اللہ تیری خیر کرے، تسی بھرا ہو ایس ایچ او دے۔ اچھا جی۔ زندگی دے وچ کدی کوئی کم ہووے، اچھا۔ تہاڈا بھرا ایس ایچ او لگا ہویا۔ واہ جی واہ۔ ہاں، بس تسی اک مہربانی میرے تے کرنی اے۔ اوہ کی جی؟ ویکھو، تہاڈا دل تے نہیں نا کرے گا بھئی تہاڈے بھرا دی نوکری چلی جاوے؟ نہ، کیوں، اللہ نہ کرے۔ اللہ نہ کرے، جیندے رہو۔ بس اوہ ڈی ایس پی صاحب آ رہے نیں تے نال میڈیا اے۔ اچھا۔ اوہ میں ڈکیتاں دی جگہ تہانوں پیش کرنا اے۔ ہیں؟ باہر آ جا، باہر آ جا، باہر نکل، باہر نکل۔ میں بھرا بھرا کر رہیا، توں بکواس کر رہیا۔ شکر اے میرا پتر نس گیا۔ او واپس کیوں آیا ایں؟ ایہہ وی تھانہ ای اے۔ اگے ہو جا۔ ایہہ وی اودھر ای جاندا رستہ۔ چودھری صاحب، اسی تے، اور میں تے کدی اپنے پیو دی جیب چوں پیسے نہیں کڈھے تے ڈکیتاں دے اسی کیویں اگے ہو جائیے؟ او میں پاگل دا پتر ہاں؟ ہاں جی۔ نہیں، نہیں، اوہدا کہنا نہیں جی۔ لیکن ایہدا سانوں کی فائدہ؟ پتر، میری گل سنو، تہاڈا کوئی نقصان نہیں ہوئے گا۔ اچھا۔ جس ویلے میڈیا آئے گا نا، ہاں جی۔ میں تہاڈے سراں تے کپڑے پا دیاں گا۔ بس 5 منٹ دی گل اے۔ اچھا۔ ڈی ایس پی صاحب نے دو گلاں کرنیاں نیں۔ اچھا۔ اوہ ٹر جان گے، تسی وی ٹر جانا۔ ایویں مفت چ کر دئیے؟ کوئی پیسہ پوسا نہیں؟ 5-5 ہزار روپیہ میں تہانوں دے دیاں گا۔ لے۔ ایڈے سستے ڈاکو نہیں اسی۔ علاقے the S H O تے 5-5 ہزار۔ آپ نچھ مارے 50 ہزار منگا لیندا اے۔ او پولیس دی طرفوں 5000 وی 50 ہزار دے برابر نیں۔ اج تک پولیس والیاں کسے روپیہ دتا؟ نہیں، نہیں، اوہ تے اگلے دی جیب چوں کڈھدے سن۔ ایہہ تے پتر میں اپنی جیب وچوں دینے نیں۔ لیکن گھٹ نیں۔ چلو، پنج نہ میرا نہ تہاڈا، 5200 ٹھیک اے۔ ہاں، ٹھیک اے، 10,400 بندا، 10 ہزار دا لیلا، 400 دے پٹھے پُٹھے۔ ہاں جی۔ ڈی ایس پی صاحب آ گئے جی۔ اوئے، ڈی ایس پی صاحب آ گئے۔ تھیلے وی لے آندے نیں۔ اے بڑا، بڑا، بڑا۔ اے دیو۔ اچھا، پاؤ، پاؤ، پاؤ۔ فٹافٹ کرو۔ مینوں ویکھ، مینوں ویکھ پتر، آپ سیانا نہ بنیا کر۔ پیو نوں ویکھی دا ہوندا اے۔ ہاں۔ اے ویکھ بیٹا، اے کر، کھول کے۔ شاباش۔ اے کر۔ Very good. بس اودھروں منگنا شروع کر۔ اوئے۔ چڑھا منہ تے، چڑھا چھیتی۔ دکھاؤ یار، کیڈے سوہنے لگ رہے او۔ زیادہ ہاں۔ بس تسی نا ڈی ایس پی صاحب دے سامنے بولنا۔ تسی 5200 ہی۔ ہاں، ہاں، ہاں۔ ڈی ایس پی صاحب۔ بولنا نہیں اے۔ آ گئے سر۔ سر، آپ کو ہمارا ہر سوال کا جواب۔ سر، سر، میڈیا کے ساتھ لڑائی۔ سر۔ سامنے، سامنے لائن بنا لو۔ سر۔ کیا کہہ رہے تھے آپ؟ سر، ٹرائی ٹو انڈرسٹینڈ، آپ ہمارے سوالوں کے جواب کیوں نہیں دے رہے؟ دیکھیں، پچھلے 10 منٹ سے آپ ایک ہی سوال کیے جا رہے ہیں۔ آپ اپنے سوال چینج کریں۔ ابھی تک آپ نے اسٹیج تک کیوں کچھ نہیں کیا؟ دیکھیں، ہمیں سیکورٹی تھریٹس ہوتے ہیں، ہم ان کے چہرے نہیں آپ کو دکھا سکتے۔ ہاں جی۔ سر، کچھ بھی ہے۔ مگر بھوری کتی آ۔ او صاحب جی جواب دین گے، مٹھ رکھ۔ کیسے بات کر رہی ہے میڈیا کے ساتھ؟ خاموش رہو آپ۔ آپ میڈیا کی بےعزتی کر رہی ہے، آپ کو پتہ ہی نہیں ہے۔ سر، آپ نے یہ جو او بھائی جی، ایہہ کھلو کے گل کر، توں کھلو گل کر۔ او کھڑا تے ہو پہلاں سالیا، کھڑا ہو۔ سر، غور سے دیکھیں، کھڑا ہی ہوں۔ اچھا۔ یہ دیکھیں۔ آپ تھوڑا جیہا پچھے ہو جاؤ۔ اچھا جی۔ سر۔ سر، بات یہ ہے کہ یہ جو آپ نے مجرم پکڑے ہوئے تھے، آپ نے ان کا 10 دن کا ریمانڈ دیا کہ پیش کیوں نہیں کر رہے؟ افضل وٹو کا نام کون نہیں جانتا؟ جی سر۔ کوئی بھی نہیں۔ وہ ایک بہادر انسان ہے۔ جی سر، میں وی اوہنوں ملنا چاہنا سر۔ تہاڈی گل ہو رہی اے۔ جی سر۔ ابا، ابا۔ ہاں۔ ایہہ تے مینوں گجنی ٹائپ لگدا، ساڈا وی نہ 5200 بھل جائے۔ اوئے، پچھے تے کرو۔ 5200 قتل کر کے تے ہن چاہندے نیں بھئی سزا وی نہ ہووے۔ افضل وٹو۔ سر۔ I am proud of you. Yes, sir. آپ نے اکیلے مجرموں کو پکڑا ہے۔ جی سر۔ کلے کتھے پھڑیا، ساڈا وی ہتھ وچ ای اے۔ کڈھ دی باہر۔ آہو، ایہدا ہتھ تے وچ ای سی تے میں آیا۔ افضل وٹو۔ سر۔ یہ ہے وہ مجرم۔ جی سر۔ ہاں جی۔ سر۔ 5200۔ سر، مجھے لگتا ہے آپ نے ان سے پیسے لے لیے۔ یار میرے بچیو، 52، 5200، 53، 53 ہو گیا۔ ایہناں نے قتل کیتے نیں سر۔ بینک ڈکیتیاں نے، چور نیں۔ سر، آپ ان کے نقاب کیوں نہیں اتار رہے؟ پہلے روکو، روکو۔ اوئے۔ یہ بہت خطرناک ہے، انہوں روکیں، روکیں۔ لائیو چل رہیا، لائیو۔ لائیو؟ جی، لائیو۔ دادی نوں پھڑیا گیا۔ موبائل نکالو۔ ایہہ جے تسی شان تے محمد رانا۔ ایہہ گانا ہمایوں گجر دا چلن ڈیا۔ ایہہ پتر میری ایمانداری جیہڑی میں تینوں ایتھوں تک لے آیا۔ ایہہ ساڈی ایمانداری اے، اسی ایتھوں تک آ گئے آں۔ وجہ؟ ایہہ ہتھکڑی تسی پوائی نہیں، سانوں پھڑائی اے۔ بکواس بند کر۔ چودھری صاحب، صرف تسی اپنے دل تے ہتھ رکھ کے ایہہ دسو کہ اسی واقعی قاتل آں، ڈکیت آں؟ تے جس ویلے نکے نکے بچیاں دے ماں پیو مار دیندے ہو، موٹر سائیکلاں تے لوکاں تے گولیاں برساندے ہو، تسی بینکاں دے وچ ڈکیتیاں کردے ہو، بچے ماردے ہو، اس ٹائم تہانوں شرم نہیں آندی؟ اچھا، اوہنے ڈائیلاگ یاد کیتے نیں، ایہہ نہیں سی پتا کہ اگے اوہ بندے ہے نیں کہ نہیں ہے۔ ایڈا گھبرایا ایس ایچ او لگا۔ بہرحال پتر، ہن تسی نامینیٹ ہو گئے ہو، ہاں جی۔ تسی رجسٹرڈ ہو گئے ہو، ہن تسی ڈکیت ہو۔ جا پھانسی لے کے آ۔ ایہہ کیہڑی ڈسپوزیبل پھانسی اے؟ پتر، میں 24 گھنٹے سائیکل دے پچھے بنھی ہوندی۔ لے کے آ۔ لے آ۔ کی ہویا؟ ماشاءاللہ، پھانسی وی لگدا بڑی اکو واری ایہدی بنائی تسی۔ ایہہ پتر کوئی تگڑی رکھو، ایہہ ٹٹ جانی، میں جو پھانسی لگنا۔ ایہہ پتر ڈسپوزیبل پھانسی اے، ایہہ اک واری دیو تے ختم۔ ہن ایہہ فیصلہ کرو بھئی، پہلے کیہنے پھانسی لگنا اے؟ ہاں جی؟ پہلے کس پھانسی لگنا اے؟ دیکھو جی، جوان پتر اے، پیو دے سامنے پھانسی لگے گا، کنا مزہ آئے گا۔ ابا جی، دنیا تے پہلے کون آیا؟ میں۔ تے ایدھر وی آ جا فیر۔ اک منٹ صبر تے کر، تسی سارا پاکستان ویکھ لیا؟ سارا ویکھ لیا۔ تے فیر ایہنوں دیو۔ اوئے، ایہہ کی شرط ہوئی؟ میرے تے پتا نہیں کنے شہر رہ گئے نیں۔ بہرحال طے ہویا کہ اسی تہاڈی لیہ وی پھرنا۔ پہلے پتر تینوں پھانسی لگنی اے، مبارک ہووے۔ چودھری صاحب، مبارک کاہدی ہووے؟ اپنا ڈاکٹر صاحب، جی۔ چیک کرو۔ چیک اپ کرو ایہناں دا۔ او دل ایدھر اے، انی جیہا ایدھر اے۔ لگدا جیویں ساڈے توں بعد تینوں پھانسی لگنی اے، ایڈا گھبرایا۔ Everything is okay، فوراً پھانسی دے دی جائے۔ تیرے پھٹے منہ تیرا۔ کہہ نہیں سکدا انی دیا کہ 20 سال ٹھہر جو، دل دا مریض اے۔ ایہہ ڈاکٹر وی رلیا ایہناں نال۔ بس، او چل۔ چل بچہ، ایہہ تلاشی لگا۔ ہلے پتر پھانسی ہونی اے۔ کی کر رہے ہیں؟ میں فٹ ہاں، چل۔ ہاں۔ چل پتر، لیا اے۔ چلو بھائی جی، چلو۔ چہرہ چلا منہ تے اوئے۔ شاباش۔ چل پتر، سدھا ہو جا۔ جیہڑے کلمے آندے نیں، فٹافٹ پڑھ۔ کی؟ نہیں، نہیں، ایہہ نہ چڑھاؤ، میرا ساہ گھٹیا جاندا۔ ساہ گھٹیا جاندا۔ یار، تے کی اے؟ تے جس ویلے پھانسی ہونی اے، اس ویلے اینج نہیں کرے گا؟ تے پھانسی ہون نال ساہ بند ہوئے گا؟ جی۔ اوہ نہیں، فیر میں نہیں کھیڈدا۔ میں نہیں لگنا۔ ویسے رسا پتر، پھانسی ہو رہی اے، میں تیرے نال شٹاپو نہیں کھیڈ رہیا۔ کر دے دفعہ۔ اگوں کہہ کھیڈدا نہیں میں۔ سر وچ دے، فٹافٹ۔ اچھا، گل سن۔ ہاں جی۔ جس ویلے جیلاں چ پھانسی دینے نا، ہاں جی۔ تھلے ہوندا پھٹا۔ ہاں جی۔ اوہ کھچ لئی تے بندہ لٹک جاندا اے۔ ٹھیک اے۔ ایتھے پھٹا تے ہے کوئی نہیں۔ ہاں۔ توں لتاں اتے چک لئیں۔ یار، ایہہ ایڈی عاجزی والی کیہڑی پھانسی اے؟ عاجزی کی؟ اسی آپ سارا کجھ کرنا اے۔ جس ویلے تہاڈی پھانسیاں دے فوٹو بنن گے نا، ہاں جی۔ تے لتاں انج چکیاں ہون گیاں۔ ہائے۔ اوئے ہوئے، ایڈا سٹائل لگے گا اوہ۔ اور پتر، تینوں پھانسی ہوئے گی، ہاں جی۔ جا ساڈی ٹپ ای، اچھا جی۔ تینوں فائدہ ہی ہوئے گا۔ کی؟ جس ویلے تینوں پھانسی لگے گی، ہاں۔ تیری گردن ہو جائے گی لمبی، ہاں۔ فیر تینوں ہائی نیک ایڈی سوہنی لگے گی۔ ہائے ہائے۔ چل، صرف اک ہائی نیک ویچنی اے، ہور کیہڑا کر رہیا اے؟ چل پتر، سر وچ دے۔ اوئے! کی ہویا؟ اوئے ابا، مینوں پھانسی کھلی اے، تیرے ناپ دی اے۔ ابا، توں فٹ آئیں گا وچ۔ ڈاکٹر صاحب، بچیاں نے کدی پھانسی لئی نہیں۔ ہاں۔ میں ذرا، پتر، اس طرح، ایہہ ویکھ، ایہہ کر کے نا پتر، ایہہ۔ اوئے، مینوں ہو گئی۔ ہاں جی، ختم ہو گئی۔ سوکھی پئی اے پتر۔ چل۔ اچھا۔ کی ہو رہیا؟ ایہہ اپنی نانی نوں وی کر دیں، ہیں؟ چل اوئے، اوئے، ہیلو۔ ہاں جی۔ پھانسی ایتھے لے کے آ۔ اچھا جی۔ پھانسیاں لے لو، پھانسیاں۔ چل اوئے۔ چلو بئی چلو، چلو شاباش، چلو۔ چل پتر۔ میں نہیں لگنا پھانسی۔ او میرے کول ٹائم نہیں ہے۔ ٹائم نہیں؟ انی دا توں پھانسی کرائے تے لے کے آیا؟ بکواس بند کر، چل۔ چودھری صاحب، کیہڑی پھانسی ہے نا ساڈے کول؟ آخری خواہش پچھ رہے ہاں۔ او کیہڑی تہاڈی کوئی آخری خواہش رہ گئی ایتھے؟ مرن والے دی ہوندی ہے کئی آخری خواہشاں۔ چل فٹافٹ دس، میں پوری کر دیاں۔ ہاں جی۔ کی؟ آخری خواہش کی ہے تیری؟ آ بھین دا کہو ناڑا چک لینا اپنا۔ اوہ 3000 دی ٹکٹ لئی لت تے لت رکھ کے بیٹھے، تھلوں ناڑا لمکن ڈیا۔ اوہ فیر جدوں میں مراں گا، میرے مرن توں بعد وی ناڑا انج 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 آندا رہے گا۔ میری آخری خواہش سن لو۔ بس ختم ہو گئی۔ نہیں، بس آخری۔ اک ہوندی ہے۔ اک آخری ہو۔ چل دس، کوئی ایسی گل نہیں۔ میرے حصے تے تسی پھاہے لگ جاؤ۔ ایہہ تے پوری ہوئے گی۔ میں ناساں نا تیریاں پاڑ دیاں۔